میری اک نظم جیہڑی پنجابی زبان دے حوالے نال مقبول ہوئی، میں گج کے بولی چکݨی، میرے گدھا پاؤندے پیر۔ میں گج کے بولی چکݨی، میرے گدھا پاؤندے پیر۔ میں ککلی پاؤنی ویر وے، تیری پگ دی منگ کے خیر۔ میں وچ ترنجناں کوکݨاں، پا سارے جگ نال ویر۔ تے بولیاں دی فرمائش افضل صاحب نے کیتی اے تے میں بولیاں ہی سنانا فیر چاہواں گی۔ میری آواز تے نہیں جانا تسی، ٹھیک اے؟ ساڈی پنجابناں دی آواز انج ہی ہوندی، ڈھولکی وجا وجا کے۔ جٹی کس کے، جٹی کس کے دوپٹہ لک بنھیا تے واڈھیاں دے ڈھول وج گئے۔ جٹی کس کے دوپٹہ لک بنھیا تے واڈھیاں دے ڈھول وج گئے۔ رائے صاحب دی نذر کرنا چاہواں گی، کیونکہ مینوں اج وی یاد اے، میں تاندلیانوالہ پہلی واری بولیاں رائے صاحب دے کولوں سنیاں اور میں بہت متاثر ہوئی اوہناں کولوں سن کے۔ ہتھ داتری تے نک وچ نتھلی وے، میرے موہرے کون ٹھہردا۔ اک پنجابی عورت نوں پورٹرے کرن دی بس کوشش کیتی سی۔ پانی بھردی دی جھانجھر چھݨکی تے کھوہ اتے پنڈ ڈھکیا۔ مینہ وسیا وساکھی والے میلے تے کݨکاں نوں روگ لگ گئے۔ گوری پت نوں ٹاکے جد لایا تے چال چ مڑک آ گئی۔ اوہنے چن نال آڈا لایا جی، گھنڈ نوں ہٹا کے مکھ توں۔ آخری بولی اے جی۔ چن ڈبیا تے رات ہوئی کالی وے، اکھیاں چوں رڑھے سرمہ۔ بہت شکریہ۔